کہ سکھ قوم اپنا حق لینا جاندی اے۔ 2025 دی جیہڑی جنگ ہوئی اے، جیہڑے کہ ایہناں نے آپریشن سندور دی کیتی سی، کی ایہناں نے کرتارپور دربار صاحب دے کولے جیہڑا نا اوہ بمب نہیں سٹے؟ ایہہ گردواریاں نوں کی نشانہ نہیں بناندے؟ اور فیر پاکستان دے اتے الزام لان دی کوشش کیتی کہ او ہو ہو، دیکھیں جی، پاکستان جو ہے نا وہ گردواروں کو ٹارگٹ کر رہا ہے۔ پاکستان نہیں کردا۔ کجھ دن پہلے بیساکھی دا میلہ لنگھیا اے، کنے یاتری جیہڑے نیں اوہ سکھ یاتری ایتھے دنیا بھر توں پاکستان دے وچ آئے سی، پاکستان دی تعریف کر کے گئے اے۔ میں وی ایہہ پروگرام کنڈکٹ کر کے آئی سی۔ اسیں تاں ہمیشہ کھلیاں باہواں دے نال ویلکم کردے آں۔ اور ایہہ نہیں کہ خالصتان یا سکھ جیہڑے نیں نا اوہ ساڈے نال بڑا پیار کردے، اوہ پاکستان دے نال بڑا پیار کردے، نہیں، اوہناں دا مقدس مقام اے۔ اوہ کہندے آ کہ اسیں اس مقدس مقام دے اتے کدی میلی اکھ نال دیکھ ہی نہیں سکدے۔ اس بھارت نے پاکستان دے ٹکڑے کرنے سی، اج بھارت دے وچ خود ٹکڑے ہوندے پئے آ۔ اور اوہ دن دور نہیں ہیگا کہ انڈیا دے وچ الگ الگ سٹیٹاں بنیاں ہون، اوہ دن دور نہیں ہیگا۔ اور اک دن خالصتان بن کے رہے۔ 5 مئی 2026 رات تقریباً 8 وجے BSF headquarter دے باہر اک سکوٹر پھٹدا اے اور اوہدے 4 گھنٹے بعد اک پریس ریلیز آندی اے، خالصتان لبریشن آرمی۔ پہلگام واقعے نوں بیس بنا کے کیتا گیا سی، اوہ ایہی اے کہ پہلے الزام ٹھوکو، شور مچاؤ اور فیر سکھاں نوں بدنام کرو۔ ایگزیکٹلی جس طرح کہ آپریشن سندور دے وچ وی ایہی کیتا گیا۔ اج ایون کہ راجناتھ سنگھ خود مندا پیا اے کہ اسیں صبر دکھایا اے، مطلب پورا زور نہیں لا سکے۔ کیوں؟ کیونکہ سامنے پاکستان کھڑوتا سی۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج فیر جیہڑا نا اوہ بھارت دے اک جھوٹ دا جیہڑا پردہ اوہ چاک کرنا، کیونکہ خبر بڑی گردش کردی پئی اے اور جو ہجے تک دی جیہڑی رپورٹس سامنے آئیاں نیں، اوہدے بارے چ آپاں اس ولاگ چ گل بات کراں گے، دیکھاں گے، انالیسس کراں گے کہ کیہڑی گل صحیح اے اور کیہڑی گل غلط اے۔ اج دا ولاگ شروع کرو۔ اچھا، کیونکہ خبراں بہت ساریاں ہوندیاں نیں تاں کوئی اک ادھی خبر کوٹ کرن چ دیر وی ہو جاندی اے، لیکن اج آپاں گل کراں گے جلندھر دھماکے دی۔ 5 مئی 2026 رات تقریباً 8 وجے BSF headquarter دے باہر اک سکوٹر پھٹدا اے اور اوہدے 4 گھنٹے بعد اک پریس ریلیز آندی اے، خالصتان لبریشن آرمی، KLA دی طرفوں دعویٰ کیتا گیا کہ جی اج اسیں IED حملہ کیتا اور BSF 2 دے جوان مارے، تن زخمی کیتے اور آپریشن نواں سویر دا نام دتا۔ آکھیا کہ ایہہ شہید رنجیت سنگھ دا بدلہ اے اور DIG Sandeep Goyal نوں دھمکی دتی، آکھیا کہ تہاڈا خاندان ساڈے نشانے دے اتے اے۔ پنجاب پولیس نے 4 گھنٹے دے اندر دسیا کہ ایہہ دعویٰ جھوٹا اے اور کوئی فوجی نہیں مریا اور کوئی زخمی نہیں ہویا۔ اور سکوٹر دا مالک گرپریت سنگھ اک ڈلیوری بوائے سی، پارسل دین آیا سی، سکوٹر the service نہیں ہوئی سی تے اوہ پھٹ گیا۔ یعنی ہنے تک بارود دا کوئی ثبوت ہی نہیں ملیا۔ BSF نے وی تصدیق کر دتی کہ کوئی نقصان نہیں ہویا۔ اک پاسے ایہہ وی دعویٰ کیتا گیا کہ جی اوہ خالصتان لبریشن آرمی نے اس چیز دا جیہڑا نا اوہ اپنے اتے وی لے لیا کہ جی اسیں ایہہ حملہ کیتا اے۔ اچھا، سوال ایہہ اے کہ اگر ایہہ سارا کجھ ہیگا وی سی تے فیر ایہہ جیہڑی پریس ریلیز کیتی گئی اے، ایہہ کیوں کیتی گئی؟ جواب سدھا اے، کیونکہ بھارت دا جیہڑا تسیں میرا پچھلا ولاگ سنیا، اوہدے وچ میں پہلگام واقعہ، جیہڑا آپریشن سندور پہلگام واقعے نوں بیس بنا کے کیتا گیا سی، اوہ ایہی اے کہ پہلے الزام ٹھوکو، شور مچاؤ اور فیر سکھاں نوں بدنام کرو۔ ایگزیکٹلی جس طرح کہ آپریشن سندور دے وچ وی ایہی کیتا گیا۔ پہلگام حملے دا الزام پاکستان دے اتے لایا، ثبوت بالکل 0/0، انڈا۔ نتیجہ دنیا دے سامنے رہیا۔ اج ایون کہ راجناتھ سنگھ خود مندا پیا اے کہ اسیں صبر دکھایا اے، مطلب پورا زور نہیں لا سکے۔ کیوں؟ کیونکہ سامنے پاکستان کھڑوتا سی۔ پاکستان نوں ویکھ کے تاں تھر تھر لتاں کمبدیاں نیں۔ ہن اوہی سکرپٹ جیہڑا اے اوہ بھارت دے وچ چلدا پیا اے، تاکہ KLA دا ناں لے کے پوری سکھ قوم نوں دہشت گرد بناؤن دی کوشش کیتی جاوے۔ ایہہ فالس فلیگ آپریشن کر کے سکھاں واسطے بھارت دے وچ، بھارتی پنجاب دے وچ زمین تنگ کر دتی جاوے۔ اور ایگزیکٹ اس توں بعد بہت سارے سکھاں نوں ٹارگٹ کیتا جاندا اے۔ یعنی ایہناں نے پہلے جیہڑے ناں نیں نا، اوہ سارے گھڑ کے رکھے ہوئے سی کہ بھئی اس توں بعد فلانے نوں، فلانے نوں، فلانے نوں چکنا اے اور ٹھوکنا اے۔ بھارت دے وچ صورتحال گل کرن دا جیہڑا بیسک مقصد اے نا، ایہدے وچ تاں بہت ساری ڈیولپمنٹس ایہہ سامنے آن گیاں کہ ہجے 3-4 دن لگن گے کہ سچ کی اے اور جھوٹ کی اے۔ لیکن بھارت دے وچ سکھ کمیونٹی دے اتے انتہائی جبر اور ظلم ہوندا پیا۔ بھارت دے وچ اقلیتاں جنیاں وی ہیگیاں نیں، اوہ ساریاں غیر محفوظ نیں۔ کدی مسلماناں نوں ٹارگٹ کردے آ کہ جی ایہہ مجھ دا جیہڑا نا اوہ گوشت کھاندے آ، کدی ٹارگٹ کردے آ جی کہ ایہہ مسلمان نیں، کدی ٹارگٹ کردے آ کہ توں داڑھی کیوں رکھی اے، کدی ٹارگٹ کردے آ کہ تیرے وال کیوں لمے اے، توں وال کٹے کیوں اے۔ مطلب ہر چیز نوں صرف اور صرف مذہب دی بنیاد دے اتے ٹارگٹ کر کے بھارت دے وچ اقلیتاں واسطے زمین تنگ کر دتی جاندی اے۔ اور ایہی وجہ اے کہ اگر ایہہ حملہ ہوندا وی اے اور خالصتان لبریشن آرمی اس چیز نوں ایکسپٹ وی کردی اے کہ جی اسیں ایہہ حملہ کیتا اے، تے ایہہ وی اس گل دا واضح ثبوت اے کہ خالصتان دی تحریک جیہڑی اے نا بڑی زور پھڑدی پئی اے اور خالصتان اک دن بن کے رہے گا، کیونکہ اوہ اپنے حقوق دی گل کردے، اوہ امن دی گل کردے۔ کیونکہ جدوں بار بار، بار بار کوئی اپنا حق منگے گا اور اوہنوں نہیں ملے گا، تے فیر اوہ آپدا حق کھوہنا وی جاندا اے۔ جس طرح کہ سکھ قوم جیہڑی اوہ اپنا حق لین واسطے کوشش کردی پئی اے اور اسے طرح اوہ اک دن کھوہ وی لوے گی۔ تسیں رنجیت سنگھ دا انکاؤنٹر کیتا، پولیس خود مندی پئی اے کہ اوہ ASI اور ہوم گارڈ دے قاتل دے وچ ملوث سی۔ اچھا، ٹھیک اے، اگر اوہ مجرم سی تاں فیر عدالت چ پیش کردے، گولی کیوں ماری؟ تاکہ کل نوں اوہدی لاش دے اتے تسیں اپنی سیاست چمکا سکو، تاکہ KLA ورگیاں تنظیماں جیہڑیاں نیں اوہ پیدا ہون اور تسیں فیر سکھاں نوں دباؤن دا بہانہ لبھو۔ ایہہ سارا اک بیانیہ اے جیہڑا خاص پیٹرن دے نال چلدا اے۔ منی پور دے وچ کی ہوندا پیا، دلتاں دے نال کی سلوک کیتا جاندا اے، اور ایون کہ میں جیہڑی ہندو مذہب اے، بلکہ ہندوآں دے وچ وی جیہڑا نا اوہ ایہناں دا ذات پات دا نظام اے، اوہ بڑا سٹرانگ اے۔ جیہڑی سب توں تھلے لیول دی جیہڑی ذات اے، جیہڑی شودر اے، اوہدے نال تاں دیکھو کی سلوک کردے۔ یعنی صرف اور صرف براہمن دی اوتھے عزت اے، نہ اوتھے مسیحی برادری جیہڑی اے نا اوہ محفوظ اے، نہ اوتھے مسلمان محفوظ اے، نہ اوتھے سکھ قوم جیہڑی اوہ محفوظ اے، اور نہ ہی ایون کہ اوتھے عورتاں محفوظ نیں۔ بھارت اک ایسی دلدل دے وچ پھس چکیا اے کہ جیہدے وچ ایہہ پاکستان نوں مبتلا کرنا چاہندا سی، ہن ایہدیاں آپدیاں ہی اندروں جڑاں کمزور ہوندیاں پئیاں نیں۔ ایہہ سارا کجھ جیہڑا گھڑیا جاندا اے اور ایہہ ہن جیہڑا ایہہ سسٹم جیہڑا چلدا پیا اے، جیہڑی ایہہ تصویر سوشل میڈیا تے بڑی گردش کردی پئی اے KLA دے بارے چ، خالصتان لبریشن آرمی دے بارے چ، اور الزامات لگائے جا رہے نیں کہ جی اس چیز نوں بیس بنا کے سکھاں نوں ٹارگٹ کیتا جائے گا۔ کدی مسلماناں دے اتے کوئی نہ کوئی فالس فلیگ آپریشن کردے آ، کدی مسیحی برادری تے کردے آ۔ دوسرے پاسے ہندوستان دے وچ ہندوستانی عوام جیہڑی اے اوہ کھان نوں روٹی توں تنگ آئی پئی اے۔ اوہ پچھلا وی لاگ اک دیکھیا سی جیہڑا کیتا سی، اوہ پچھلا وی لاگ جیہڑا کیتا سی، اوہ دیکھیا سی۔ لاشاں لوکی کڈھ کڈھ کے بینکاں دے وچ جاندے پئے آ، کھان نوں روٹی نہیں ہیگی کہ 20,000 روپے دے پچھے لوکی جیہڑا نا اوہ قبراں کھوددے پئے آ، قبراں دے وچوں لاشاں کڈھدے پئے آ۔ اور انڈیا کی کردا پیا اے؟ انڈیا دے اتے اک ایسا گروہ مسلط اے کہ جیہنوں انڈیا دے نال کوئی لینا دینا ہی نہیں ہیگا۔ نہ انڈیا دی فوج نوں اپنے ملک دا دفاع کرنا آندا اے اور نہ ہی جیہڑے انڈیا دے جیہڑے سیاستدان نیں، جیہڑے سٹیک ہولڈرز نیں، اوہناں نوں انڈیا دا جیہڑا نا اوہ خیال آندا اے۔ اوتھے دی عوام جیہڑی اے اوہ، جیہڑی غربت دی لکیر ہوندی اے نا، اوہدے توں وی جا کے تھلے ڈگ چکی ہوئی اے۔ مہنگائی دی شرح ودھ چکی اے، بے روزگاری انتہا نوں پہنچ گئی اے۔ لیکن نہیں، ایہنے چلنیاں اپنیاں چالاں۔ ایہنے کہنا کہ جی آپریشن 2.0 جاری اے، آپریشن سندور جاری اے۔ ایہنے کہنا کہ جی سکھاں نے آہ کرتا، سکھاں نوں ٹارگٹ کرنا اے۔ ایہنے کہنا کہ جی مسیحی برادری نے آہ کیتا، مسیحی برادری نوں ٹارگٹ کرنا اے۔ ایہنے کہنا کہ جی مسلماناں نے ایہہ کیتا، مسلماناں نوں ٹارگٹ کرنا اے۔ انڈیا دی عوام نوں نا دورا کر کے نا، اس طرح خون کڈھ کے، اوہدا نچوڑ کے، اک اک قطرہ خون دا اوہ کڈھ کے نا، ایہناں نے اپنا دفاعی بجٹ سٹرانگ کرنا اے۔ ٹھیک اے، نو گنا زیادہ دفاعی بجٹ اے بھارت دا، فیر وی پاکستان ہی ٹھوکدا اے۔ جنا مرضی بجٹ سٹرانگ کر لو اپنا، جنے مرضی 5 لکھ ہتھیار خرید لو اپنے، جنا مرضی 50 یونٹ لا دو، جنے مرضی ڈرون اڑا دو، فیر وی پاکستان ہی ٹھوکے گا اور پاکستان نے ہی ٹھوکیا۔ مینوں بڑا دلی طور تے افسوس اور دکھ ہوندا اے اس چیز دا کہ خالصتان دے نال اس طرح دا رویہ جیہڑا اوہ کیتا جاندا اے۔ خالصتان تاں اک دن بنے گا، پنجاب اک دن الگ ہوئے گا ایہناں توں۔ کیونکہ سکھ قوم اپنا حق لینا جاندی اے۔ اور ایون کہ جیہڑی 2025 دی جیہڑی جنگ ہوئی اے، جیہڑے کہ ایہناں نے آپریشن سندور دی کیتی سی، کی ایہناں نے کرتارپور دربار صاحب دے کولے جیہڑا نا اوہ بمب نہیں سٹے؟ ایہہ گردواریاں نوں کی نشانہ نہیں بناندے؟ اور فیر پاکستان دے اتے الزام لان دی کوشش کیتی کہ او ہو ہو، دیکھیں جی، پاکستان جو ہے نا وہ گردواروں کو ٹارگٹ کر رہا ہے۔ پاکستان نہیں کردا۔ آہ ہجے کجھ دن پہلے بیساکھی دا میلہ لنگھیا اے، کنے یاتری جیہڑے نیں اوہ سکھ یاتری ایتھے دنیا بھر توں پاکستان دے وچ آئے سی، پاکستان دی تعریف کر کے گئے آ۔ میں وی اوہ پروگرام کنڈکٹ کر کے آئی سی۔ اسیں تاں ہمیشہ کھلیاں باہواں دے نال ویلکم کردے آں۔ اور ایہہ نہیں کہ خالصتان یا سکھ جیہڑے نیں نا، اوہ ساڈے نال بڑا پیار کردے، اوہ پاکستان دے نال بڑا پیار کردے، نہیں، اوہناں دا مقدس مقام ہے۔ اوہ کہندے آ کہ اسیں اس مقدس مقام دے اتے کدی میلی اکھ نال دیکھ ہی نہیں سکدے۔ ساڈے اوتھے مقدس جیہڑے نیں اوہ دربار نیں اوتھے، ساڈے واسطے نہیں کردے۔ ہاں، اوہ پیار کرن توں اک وکھری چیز ہے، پیار کر لین توں وکھری چیز ہے۔ اس واسطے کہ اوہناں دے مقدس مقامات نیں، اوہ تاں کر کے مزید عزت دی نگاہ نال جیہڑا نا اوہ پاکستان نوں دیکھدے آ، اور پاکستان ول کوئی وی سکھ جیہڑا نا اوہ میلی اکھ نال نہیں دیکھدا۔ سو لہٰذا اس طرح دے فالس فلیگ آپریشنز کر کے اور اس طرح دیاں کارروائیاں کر کے اور کسے وی قوم نوں ٹارگٹ کرنا، آپدے ہی ملک دے وچ مزید جیہڑے ٹکڑے نیں نا، ایہہ اوہناں دے مترادف ہے۔ اس بھارت نے پاکستان دے ٹکڑے کرنے سی، اج بھارت دے وچ خود ٹکڑے ہوندے پئے آ۔ اور اوہ دن دور نہیں ہیگا کہ انڈیا دے وچ الگ الگ سٹیٹاں بڑیاں ہون گیاں۔ اوہ دن دور نہیں ہیگا اور اک دن خالصتان بن کے رہے گا۔ میرا وی لاگ جیہڑا نا اوہ کم از کم ہوندا 7-8 منٹ دا، تھوڑا لمبا ہو رہیا ویسے۔ اجازت چاہواں گے، مزید اس خبر دے بارے چ جو وی ڈویلپمنٹ ہوئے گی، آپاں اگلے وی لاگ دے وچ کور اپ کراں گے۔ پاکستان زندہ باد، پاکستان آرمی زندہ باد۔ اللہ نگہبان۔